بعد الظہر سے لے کر اب اپنے اختتام پذیر ہونے پہ ہے، تو انتظار کی گھڑیاں ختم ہوتی ہیں۔ سب سے پہلے میں آپ کو ایک اعلان باور کراتا چلوں، جو مرکز توحید ڈیرہ غازی خان کی عظیم الشان سالانہ کانفرنس جو ہوتی ہے، وہ انشاءاللہ تعالی اللہ تعالیٰ کے فضل و احسان سے 8 اپریل کو منعقد ہو رہی ہے۔ تو تمام احباب جوک در جوک کافروں کی صورت میں اس کانفرنس میں شرکت فرمائیے۔ تو اب میں انتظار کی گھڑیاں ختم ہوتی ہیں، اپنے اور عوام کے محبوب خطیب السامعین، خطیب اصلاح معاشرہ، میری مراد حضرت مولانا علامہ ناصر مدنی صاحب، میں ان کو آپ لوگوں کے نعروں کی گونج میں دعوت اسٹیج دوں گا۔ تو تمام بھائیوں نے، تمام نوجوانوں نے ان کا والہانہ استقبال کرنا ہے۔ تو میں اللہ کا نعرہ بلند کرتا ہوں، تو مل کر جواب دیجئے، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ ہاتھوں کو بلند ہو کر، ہاتھوں کو فضا میں بلند کر کے، تاکہ مدنی صاحب کو پتہ چل جائے کہ مرکز توحید کا جمع غفیر سمندر آج جاگ چکا ہے۔ تو بولیے نا، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ۔ تو تشریف لاتے ہیں محبوب عوام، خطیب اصلاح معاشرہ حضرت مولانا علامہ ناصر مدنی صاحب، وہ آئیں اور آپ لوگوں کی زینت قرآن و حدیث کی روشنی میں خطاب فرمائیں۔ وہ ناصر مدنی صاحب۔ یہ بھی بیٹا ہے، محمدین کا نام ہے، میرا بھانجا ہے قاری اسماعیل۔ ایکو ایسے ٹھیک ہے، ایکو ٹھیک ہے جی، تھوڑی چلایا جی زیادہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ معزز سامعین حضرات، صدر محفل عزت مآب بزرگان میں دین، بقیت السلف، بابا تبلیغ قاری عبدالرحیم کریم صاحب، اور مرکز جمعیت اہلیان ڈیرہ غازی خان کے ناظم، امیر، غیور، دوستوں، بزرگوں، یوتھ فورس کے بچوں، اس عظیم ادارے کے عظیم طلبہ کرام، آنے والے وقت کے عظیم شیخ الحدیث طلبہ کرام، عظیم خطیب، عظیم عالم دین، عظیم مدرس، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے، جو آج بھی بے نیاز ہے، کل بھی بے نیاز ہے، جدو کچھ بھی نہیں رہے گا وہ پھر بھی بے نیاز رہے گا۔ وہ آج بھی کسی کا محتاج نہیں، کل بھی کسی کا محتاج نہیں، وہ آج بھی کسی کے الفاظ کا، کسی کی مدد کا۔ بیٹا بیٹھ جو سونے چلنا میرا چند بہن، میرا مکھن، بیٹھ جو پتر بیٹھ جو۔ وہ آج بھی کلہ ہے، کل بھی کلہ ہے، جدو کچھ نہیں رہے گا پھر بھی کلہ ہے۔ اور اللہ کی شان دیکھو،
جو تروڑ مروڑ کے اس کے ساتھ کسی کو شریک بنا بھی لیتا ہے نا، جب بڑی مجلس میں اس کو پوچھو نا بھی اس کا کوئی شریک ہے، کہتا کوئی نہیں۔ یہ اس کی شان ہے کہ اس کا دشمن بھی کھل کے سامنے نہیں آتا، کہ آج جس نے بھی کچھ اس کے برابر کھڑا کیا ہوا ہے اس کو پوچھو بھی سب کچھ کرنے والا کون ہے، کہتا اللہ ہے۔ بلکہ کہیے نا بھی یار تو اینو کہنا میں بھی یہ مدد کرتا ہے، تو نہیں اسی تے نہیں کہندے، جڑے کہندے ہو جاہل۔ میرے بھائیو اس سے بڑی اس کی شان کیا بیان کروں، جس کے لیے تمام تعریفات ہیں کہ فرعون بھی چھپ کے کہتا تھا کہ میں رب نہیں، میں تے میں لوکاں چ ڈرامہ بنایا، عرش والیا تو ہی رب ہے۔ فرعون بھی چھپ کے، آخری وقت بھی فرعون چکیا سی۔ میرے نبی نے فرمایا سی نا کہ میری امت دا فرعون ابو جہل ہے، تے موسیٰ نبی دی امت دے اندر جڑا فرعون سی نا وہ فرعون تے آخری وقت ٹل گیا، تے اللہ نے کہا جبریل دے منہ چ گارا پا دیں، اگر دے منہ لفظ نکل گیا تے میرے تے بھی مہربان ہو جانا۔ تے ساڈے الو ہجے تک اتھوں ہی نہیں نکلے، وہ نہیں ساڈی رب سندا نہیں، نیکاں دی رب موڑدا نہیں۔ تے فرعون تو بڑا بھی کوئی گناہگار ہے جنہیں اپنے آپ نو اللہ دے برابر کھڑا کیتا ہے۔ تے اسی اجے لو دنیا چند تے پہنچ گئی ہے تے اسی آپ پتھراں چوں نہیں نکلے۔ اے جی مولوی تسی پتھر پایا ہے، میں پایا ہے، اے تہاڈا ادنا ستارہ ملتا ہے، میں کیڑا ستارہ، اے پیسے پوہے بابا ہوندے تے میں جڑے ملک چوں پتھر نکلے ہو تے باہر ہی نہ ہوندے، وہ آکھن بھی سارے پیسے ایتھے رہن۔ ہاں جی میرے بچوں، میرے بزرگوں، دوستوں، دنیا چاند تے پہنچ گئی ہے، تسی پتھراں چوں نہیں نکلے۔ تے جے نہ پتھراں چ سب کچھ ہوندا تے حضور نو سکے چاچے نہ دشمنی لین دی کی لوڑ سی، تے مکہ چھڈن دی کی لوڑ سی۔ ہاں جی سب تو بڑا بت حبل سی، یعنی انج کہہ لو اس دور دا ٹرمپ سی۔ وہ بولو تے صحیح، وہ سارے بتاں دا ماں سمجھی جاندی سی حبل، لات منات عزا اپنی جگہ تے سی، حبل سارے دا ابا سی۔ تے جے اے پتھر ہی سب کو بھی پتھر دا ہی بنیا سی نا، اے پتھراں دی چھڈ دو تسی نویں گل ویکھ لو، باہر تویز لایا ہوندا دکان اگے، ایتھے باہر متھے تے لاویں، کیوں؟ کاروبار بڑا چلو، گاہک ادھر نو آن گے۔ جے تویزاں نال جو گاہک آن لگن تے قاری عبدالرحیم کلیم اپنی مسیت اگے کہ تویز لاوے تے ڈیرے دیاں ساریاں مسیتاں ویلیاں تے بھریا ہو۔ جے بندے تویزاں نہ جو آندے ہو، ہاں جی تے جے تویزاں نہ گلے بھردے ہون، کئی آندے نے گلے چ رکھے، کئی ڈولے نہ بنیا ہوندا ہے، کئی بٹوے چ رکھیا ہوندا ہے۔ ہاں جی بٹوے چ رکھیا ہوندا ہے۔ ہن ایمان نہ دسو جے بٹوے چ رکھیا پیسے نہ مکن، بولو تے مینوں چاہیے کہنا کہ اس پولیس ساڈے لاگے بیٹھی ہے، پورا ملک پولیس والوں کہیے بھی تویتاں لے کٹھے کر کے تے عمران خان کو لے جاؤ تو اسٹیٹ بینک چ لے جائے تے گلے دے وچ ایک تویت رکھن امترا ڈالر ہی تھلا آ گیا تے قرضہ لے جائے ملک دا۔ یہ سب فراڈی ہے۔ ہن جا کے آندے جی ساڈا کام نہیں چلدا، وہ جی ساڈی دکان نہیں چلدی، وہ جی ساڈا کام نہیں چلدا، اوندا 10,000 مینوں پھڑا، تیرا چلے نہ چلے میرا چل گیا۔ ہاں جی سچی گل، جیڑی قوم اج دی اینی اویئرنیس ہے، سوشل میڈیا دا دور، پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا ہے، اینا جدید دور، تے پھر بھی آندے نے گلے تویت رکھو، بٹوے چ رکھو، چلیا تیرا ایتھے یقین بچ گیا۔ اگر انہاں چیزاں نال تویزاں نال گلے بھرن لگدے ہوندے تے IMF کول جان دی لوڑ کی سی، قرضہ لین دی کی لوڑ ہے ملک نوں۔ اس واسطے اج وعدہ کرو نہ انہاں پتھراں چ کچھ نہ انہاں تویزاں چ کچھ، پتر بیٹھ جاؤ، تانوں کڑی کڑی کی چمونے لڑدے نے، بیٹھ جاؤ الوا 2 منٹ بیٹھ جا سیدھا، توجہ کرو گفتگو میں کلاس لانا، مینوں ذرا 1 منٹ دے دو بس۔ کنے بندے وعدہ کرتے ہو کہ آج کے بعد یہ پکی بات بٹھا لو، اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے اور مخلوق سے کچھ نہ ہونے کا یقین ہمارے دلوں میں آ جائے، تمہیں یہ لفظ ہی جنت میں لے جائے۔ مگر ہمارے دلوں میں کیا ہے؟ وہ نہیں جی
تانوں پتا وا پھر مولوی تے مانتے نہیں. اچھا یہ مطلب اسی مانتے نہیں تو پھر پھڑکنا تو سانوں سب تو پہلے چاہیے تو سانوں تو سب کچھ ملتا ہے. تو کنے بندے وعدہ کرتے ہو, کنے بندے اینے بندے آئے جے سارے ڈیرے دی عوام ہے, نوجوان کثیر تعداد چ نے, تے وعدہ کرو. کئی منڈے جاندے نے تویزاں جی میرا محبوب نہیں مانتا, اے بڑا سیاپا پی گیا. وہ آندا 50,000 مینوں پڑا, 21 دن میں محبوب آپ کے قدموں میں, تے 18ویں دن دکان بدل جاندے. تو منڈا لبدا وا بھی وہ کدھر گیا. چلیو انہاں چیزاں نہ کوئی کسی دے قدماں چاون لگدا نا تے مولوی فضل الرحمان اسلام آبادوں ویلا نہ مڑدا. وہ دے کٹ تویت نے نہیں, سچی گل. وہ استعفیٰ لے کے آਉਂدا. مینوں ایک بندہ دا تہاڈا امیر نہیں استعفیٰ لین جاندا. میں کہا انہوں نے پتا جڑا کم نہیں ہونا اسی جاندے ہی نہیں, جانا ہی کلے. بندے تے تو میں کٹھے کرانا تے میرے نال لاکھ منڈا تر سکدا, ہر کالج میرے چون والے, مگر انہاں چیزاں نال ملک نہیں چلدے. تے نہ تنقید کریا کرو جی کرتارپور بارڈر کو کھولیا فلانا. اے ملک محفوظ ہتھاں چ, پاک آرمی جاگدی, ISI جاگدی ہے. جڑا کام ملک دے مفاد دے خلاف ہوئے اگلے تیلا نہیں ہلن دے. انشاءاللہ پاک فوج جاگدی ہے, آرمی جاگدی ہے, پولیس جاگدی ہے, اسپیشل برانچ جاگدی ہے, IB جاگدی ہے, FIA جاگدی ہے, CIA جاگدی ہے. اے پاکستان انشاءاللہ چمکدا رہے گا, دمکدا رہے گا انشاءاللہ. ایویں فیس بک دے مفتیاں مگر لا کے پاکستان نو نہ کریا کرو تنقید دا نشانہ جی پاکستان غیر محفوظ ہاتھوں میں چلے گیا ہے, حکومتاں آندیاں جاندیاں رہندیاں ہے. اے پاکستان جڑا محفوظ ہتھاں چ نہیں تے ہن اینو کئی ہڑپ کر جاندے. انشاءاللہ پاک فوج جاگتی ہے, ادارے جاگتے, عدلیہ جاگتی ہے, اور انشاءاللہ اے ملک قیامت دیاں دیواراں تک چمکدا رہے گا انشاءاللہ. ہاتھ کھڑے کر کے وعدہ کرو ہم نے اپنے ملک کے خلاف کام نہیں کرنا. یہ فیس بک تو شیطان کا چرخہ ہے. ہاں جی, ہر بلے ڈایا ہے, بس جو سر منہ آندا پوسٹ شیئر کری ہوندے, پوچھتے ہی نہیں ویندے نہیں. کئی مفتیاں نے شروع کیتا کام کرتارپور بارڈر نہیں سی کھولنا چاہیے. چلیا جے ملک دے مفاد دے خلاف ہوندا تے وہ اگلے ایک اٹ نہیں سی اتنے لاؤن دینے. وہ ملک کے مفاد میں ہے تو وہ اتنا پیسہ ادھر لگ گیا. ہاں جی, ایہو جے پروپیگنڈے بند کرو بیٹا, بیٹھ جاؤ گیٹ والے بیٹھ جا پتر, تیرا کی گواچ گیا ہے. ایک حکومتی وزیرہ واقعو کو جھوٹ مارن دی سوچن دیا ہے, وہ بھی دن رات حکم. گفتگو سنو میرے بچوں, باہر تک دنیا کڑی, اللہ آنا قبول فرمائے. تسی زور دے آئے جے, اللہ تہاڈا ایتھے بیٹھنا قبول فرمائے. اس مرکز نو اللہ قیامت تک توحید و سنت دی اشاعت دا ذریعہ بنا. تو کتنے بچے وعدہ کر دے ہو کہ اسی اپنا ایمان مضبوط رکھاں گے انشاءاللہ. ہاتھ کھڑے کرو. ہاں جی, تے اینج دا مضبوط نہیں رکھنا بھی ایتھوں جلسے تے باہر نکلو تے جتی ویکھ کے ایمان لگا جائے. نہیں سچی گل, کئی جتی ویکھ کے ایمان لگا جاتا. نہ میرے بچوں, اپنا ایمان مضبوط رکھو. سب کچھ جاندا جائے مگر کس طرح دا ایمان رکھنا ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے 100 جنگ لڑی. کنی جنگ؟ تے 100 جنگ چ جسم دا کوئی حصہ ایسا نہیں جدے تے ضرب نہ لگی ہو. تے ایک دن عرض کرنا چاہ رہے ہیں, جناب فاروق اعظم نے سپہ سالاری تو اتار کے ہم سپاہیاں چ کھڑا کر دیتا. تے منافق دے روپ چ شیطان آیا تے کہندے نے خالد تیرے نال بڑی زیادتی ہوئی, تو مارشل لا دے, تو جرنیل نہ رلا, تو 100 جنگ لڑی ہے, تیری محنت خدمات, تو عمر دے خلاف مارشل لا تے اپنا پوزیشن بنا. تے کہندے نے جناب میں ادوں بھی اللہ دی رضا واسطے لڑدا سا. کہندے نے تیرے نال بڑی زیادتی ہوئی ہے, تو اونج ہی لڑدا جویں سپہ سالار لڑدے نے. تے جناب خالد دے لفظ سونے دے پانیاں لکھن والے, 100 جنگ لڑ کے بھی عمر رضی اللہ تعالی نے سپہ سالاری تو تار دیتا ہے. خالد تیری عظمت تو سن قربان جاواں. انج دے لوگ اپنے ملک تے اسلام نو عزت دیندے نے. کہندے نے او آن والیا, تو کہنا ہے کہ ہن جی لڑ رہے ہیں جویں سپہ سالار لڑدے نے. سن میرا ایمان,
خالد ادوں بھی رب دی رضا واسطے لڑدا سی، خالد ہن بھی رب دی رضا واسطے لڑدا ہے۔ تے اسی کڈے توحید پرستا تقوی والے کڈے ہاں، منہجی کڈے ہاں۔ ساڈا اشتہار تے نام نہ لکھیا ہوئے تے قاری صاحب کہنا بھی جلسہ کرایا چندہ دے دو، انہاں کو لے جنہاں دا نام لکھیا ہے۔ ساڈا اللہ نال ایڈا کو تعلق مضبوط ہے۔ ہاں جی میں تھوڑا جہا اپنے دا بھی پریشن کر لانا کہ توحید دے ٹھیکیدار بہتے اسی ہیں، تے میں انہاں دا بھی ذرا خبر لے لاں۔ اسی مسجد چ لڑ پیے نا انتظامیہ نال، تے اسی آنے اسی مسجد ہی وکھری بنا لڑی۔ چلیا تو مسجد نہ لڑیا، مسجد والے نہ لڑیا، یا تو موازیاں نہ لڑیا؟ مسجد تے اللہ دی، تے جیڑی مسجد اس نیت تے بنائی جائے کہ جاؤ تسی اپنی مسجد بناؤ تے اسی اپنی بنا لینے، وہ مسجد اللہ نو قبول ہی نہیں۔ وہ تیری انا دی بنیاد ہے، وہ تیری انا دی بنیاد۔ تو ساڈی تے توحید رہ گئی ہے، صرف یہ معنی ہے کہ اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں ہے، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں۔ چلیا جدو اشتہار چ نہ ہوئے تے جدو تیرے دل چ اینے خیال آ جائے نا میرا نہیں ہے گا، تے سمجھ تیرا وہ لین پکی نہیں ہے، کیونکہ انہیں کہا ہے شرک اصغر ہے، جدے چ اپنی شعبدہ بازی آ جائے ان شرک اصغر کہندے ہیں۔ بھائی چھوڑ موبائل میرا چن، میں کلاس لاواں گا تیری، ہن تینوں وارننگ ہی میری ہے، گفتگو سن بس۔ ہاں جی اے موبائل جڑے پودے چلاوندے نے انہوں خون دی ڈرپ لگن والی ہو جاندی ہے، ہاں جی رنگ رنگ اٹھ جاندا ہے۔ توجہ رکھنا ہے، اینا مجمع ہے، میں ایک ایک گل سمجھانی کہ شان رسالت ادوں ہی بیان ہوتی ہے جدو کملی والے دے ایک حکم تے عمل کیتا جائے کہ لوگوں قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ پہلا نبی نے حکم یہی دیتا سی کہ اگر تسی مینوں صادق امین مندے ہو تے میری اے وی گل مان لو کہ او دے تو علاوہ کائنات چ کوئی بھی بنان والا نہیں۔ اچھا بھی سب تو پہلا شان رسالت دا انکار انہاں لوکاں نے ایس لفظ تو کیتا سی کہ اے گل نہیں اسی منتے۔ اے دا مطلب ہے جیڑا اللہ دے حبیب دی یہ پہلی گل نہیں مندا وہ سورت دے جنہیں مرضی ترانے پڑھی جائے، شان دے جنہیں مرضی ترانے پڑھی جائے، وہ دے کسے کام دے نہیں، کیونکہ نبی پاک نے نبوت دے اعلان تو بعد پہلا لفظ اے کیا سی قولوا لا الہ الا اللہ، لوگو اللہ نو الہ من لو فلاح پا جائے۔ کیونکہ وہ پہلا حکم، اس تو علاوہ کوئی روزہ، کوئی نماز، کوئی حج، کوئی زکوٰۃ تے مینوں دس دو، صرف ایک حکم پہلا کیا تے کیا بھی اپنے جنہ دے وچ 40 سال کڈے، مگر انہوں نے انکار کر دیتا تو ناکام ہو گئے نا۔ ابو جہل دا گھر کعبے دی نکر نال، ایتھے صفا پہاڑی، ایتھے مروہ، ایتھے باب فتح، کھبے پاسے نکر تے ابو جہل دا گھر، وچ لیٹرینا بنیاں نے، سامنے کملی والے دی جمن پاؤ ہے۔ لفظ سنیا جے میں اللہ دی پاک بارگاہ سوال کیتا مولا تیرے گھر نو انہیں اٹاں لائیاں، حاجیاں نو انہیں ستو پہ آئے، شہد پہ آیا، تے مولا کریم کعبے دی نکر نہ دا تیر گوانڈ ہے تے تیرا گوانڈی ہے، تے مولا کشتے انہوں جان لا۔ اللہ کریم نے فرمایا اے جے شان رسالت، رب العالمین نے فرمایا لوگو اعلان سن لو، میرے کعبے دی نکر دے نال رہندا ہوئے، میرے مہماناں نوں ستو پلاندا ہوئے، میرے گھر دے اٹا لان والا ہوئے تے پائی پائی تے دمڑی دمڑی حلال لان والا ہوئے، حتیم دی جگہ تے پیسے نہ ملن تے چھٹ دین والا ہوئے، میرے کرنا پیار بھی ابو جہل نو اینا ہوئے کہ ایک ایک پیسہ حلال دا لا کے بنائے، پر میں انہوں نہیں جاندا جڑا میرے یار نو نہیں جاندا۔ ساڑھے بارے لوگ کہندے نے جی شان رسالت نبی نو چھڑ کے اللہ نو ڈائریکٹ مل دے نے، چلیا ہی تے ابو جہل ڈائریکٹ نال کعبے دی نکر نہ جڑیا سی، انہوں نہیں ملن دیندے تو سانو ڈائریکٹ ملائی ہونا۔ کیوں یہ آپ صاحب کی نام ہے؟ زید قریشی صاحب تہاڈا کی نام؟ عبد المتین صاحب، انہاں نوں میں آج 10 روپیے نام دیتے نے، انہاں میں دسیا بھی میں 200 کلومیٹر سفر بندا ہے، آن جان دا 400، اے چوک اعظم تے موٹر سائیکل تے گئے تے موٹر سائیکل تے آئے نے تے شکر کرو ٹھنڈ نہیں لگی، بس میں حیران ہو گیا۔ اے جے محنت جایا کرو، اب موٹر سائیکل تے گئے چوک اعظم، اسی گڈی تے گئے تھک گئے تے موٹر سائیکل تے گئے،
تو میں اتنے ہوٹل تے نا پکیزا ہوٹل چ قاری صاحب نے میری خدمت کی تھی تو میں اتنے انہوں نے 10 روپیہ کٹ کے دیتے مولوی کو 10 لب جن تھوڑی گل ہے عمران خان کو کروڑ نوکری لب جائے میں لاکھ روپیہ نام دوا گا ڈیرا غازی خان چ لب گئی ہے مینوں آندے سی تینوں کی ہن مرو مہنگائی چ مینوں کی میں تو گل ہی نہیں کرنی میرے لو جدھر مرضی جاؤ مولویاں نوں مہنگائی دا کوئی اثر نہیں تیل مہنگا ہونا ہے اسی قاری صاحب نوں لاہوروں تردے کہہ دینا ساڈے ودا دو کیوں جی قاری عبدالرحیم کلیم صاحب نے ودا دینے سانوں کوئی نہیں یہ مہنگائی دا اثر تانوں ہے تے جنہ کھادیاں گاجریں ٹھڈ انہاں دے پیڑ سانوں کوئی مہنگائی دا اثر کنے بندے وعدہ کر دے ہو کہ شان رسالت تب ہی مانی جاتی ہے جب کملی والے کی زبان سے پہلا لفظ نکلا مان لیا جائے کہ اللہ تو علاوہ کائنات چ کوئی شے بناؤن والا بس شان رسالت تے مولوی آوندے ہیں حضور دی شان شروع کر لیندے نے نبی پاک سونے بڑے اے مقصد تے دیکھو نا عرض کرنا چاہ رہا مسلمانوں میرے رب کریم نے فرمایا ودوہا دے چرے والیا واللیل دیاں ظلفاں والیا مازات دے قاجر والیا آپ نشہ دے سینے والیا سراج منی دے چرے والیا بدر منی دے مقام والیا حامین دے کنر والیا تاہاں دے شان والیا مزمت دی کمنی والیا مدسر دی جادور دے سون والیا وما رمیتا رمیتا علاقن اللہ ارماد دینے پاک مالیا وما ینتبن الحوادیاں پاک بلیاں والیا قدن رات تکلو وجہ کا دشما دے چرے والے یاسین القرآن الحکیم دے تاج والے کملی والے سونیا محبوبہ عزیزان من عرض کرنا چاہ رہے ہیں میرے نال مل کے پڑھو گے سرور آئے گا شیر میرا ذوق قرآن میری دلیل عزیزان من ساری دنیا میں خدی پئیے چند شہر مدینے چڑھیا ساری دنیا میں خدی پئیے چند شہر مدینے چڑھیا سانو دوزخ ساڑ نہیں سکدی سانو دوزخ ساڑ نہیں سکدی اسا کلمہ نبی دا پڑھیا سارے نے پڑھنا ماں دے دودھ دی طاقت نہ پڑھنا ڈبے والا کوئی نہ بولے ڈونٹ وری میں غصہ بھی نہیں کراں گا جماندرو گونگا میڈیکل مجبوری ہو بھی نہ بولے تے باقی اج مرکز تو ہی قاری صاحب نو دسنا ہے کہ جمعہ نہیں ہو رہا جلسہ ہو رہا ہے ہاں جی تے سارے بولنا ہے تے جڑا کوئی فتوی لاؤن والا او بھی نہ بولے کیونکہ میں او دے کول فتوی ضرور لوانا ہے کیونکہ بعد جلسے تو بندے فتوی جو لاؤن تے فائدہ کی تے بندہ اپنا گھر سام کے رکھے چور کسی نو آکھے نا میں پہلو چھوٹ دے دینا بے بھی جی دے مزاج چ بولنا نہیں ہے گا وہ چپ کر کے بیٹھا رہے کہ اعتکاف نہ ٹوٹ جائے تے باقی سارے پڑھنا ہے ساری دنیا ویکھدی پئیے چند شہر مدینے سارے پڑھنا چند شہر مدینے چڑھیا پوری ڈیرے نو پتہ لگے ناتے رسول پڑھ دے نے سانو کہن دی لوڑ نہیں گی کہ سانو کیوں آندے جے تسی نہیں پڑھ دے چند ہوئے تے سارا جگ ویندا ہے اسی پڑھاں گے تے آپے ویکھ لیں بس چند ہوئے تے پر ایک گل ہے جے ابراہیم چند بندہ چاڑے تے ذلیل ہوندا ہے چند رب چاڑے تے ڈیرا نیرو نورو نور ہوندا ہے ہاں جی تے اینے بیٹھے جنا آج بے مرکز تو ہی چند چڑھے تے ڈیرے چ سارے خبر پہنچ جانی کہ وہ نات رسول پڑھ دے مولوی تے ہمیں کوڑ بولتے گل سیدھی ہو جانی نہ سانو کہنا لڑن دی لوڑ سیدھی گل ہے چند ہوئے تے سارا جگ ویند ہے نہ ہوئے تے نہیں ویند ہاں جی جنہیں بیٹھے جنا ذرا ٹھنڈ پہ جائے میرے پتہ لگے کہ میں حضور دی نعت پڑھ رہے ہیں میرے نال تسی بھی پڑھنا ہے میں کلا بھی پڑھ سکتا تانوں تاں پڑھا رہے ہیں ہو سکتا ہے لکھے لگ کے نجات دا ذریعہ بن جائے بس نال گواہی پا دیا مل کے پڑھنا پترو جڑے فرینڈ تے بیٹھے جے نا جے تسی نہ پڑھیا میں سیٹاں تبدیل کر دینی میں پچھلے اگے لے ہونے کیونکہ ڈرائیور تے کول تے سست سواری بیٹھی ہوئے گڈی وج جاندی تے تسی ایکٹیو ہو کے بہو ہاں جی میرے نال تہاڈی آواز انج وجے جویں حکومت غریباں نوں وجی ہاں جی ٹماٹراں نوں وجی نہیں ذرا ٹھنڈ پوے اینا مجمع ہے نا تے میرے تک آواز ہو پترو چنو حیدر چن او مکھن ایکسکیوز می حیدر
वे मोबाइल दे विच कुबिया जब मुक्का नहीं तो उहदे च कुबिया छड़ दो पुत्रो इधर ध्यान करो इन्ना मजमा है मैं हजूर दी मोहब्बत डीजी खान च दसना है कि असीं नात पढ़दे कि नहीं मिल के पढ़ना प्यार ना जदों मैं इशारा करा सारे पढ़ना ही सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने जेड़ा ना बोले ओ ही होवे सारे पढ़ना सारी दुनिया वेखदी पई है चन शहर थोड़ी जी हिलोगे इंशाल्लाह मैं तुहानू बुला के अगे तुरना है मैं भी पक्का जे तुसी पक्के जे पता लग जाना कि पंजाब चो मौलवी आया है दरिया लंघ के आया ते जे ना बोले ते मैं गल पक्की इत्थे रखनी है ऐ पिछलियां दी आवाज नहीं मैं जानदा दूर बैठे जेड़ा अंदर है ना ये आवाज गूंजे सारी दुनिया वेखदी पई है चन शहर देखो ना थोड़ा जा बोले ते मैं बुला लेना और पक्के हो लो इंशाल्लाह सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने साडा मुर्शिद सोना अरबी है साडा मुर्शिद सोना अरबी है साडा मुर्शिद सोना अरबी है ओदे जान कोई दर्दी है ओदे जान कोई दर्दी है सारी दुनिया मुर्शिद फड़दी है असा मुर्शिद चुन के फड़िया सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने जिन्हें हजूर नूं मुर्शिद चुन के फड़िया ना जरा एक शेर नाल पढ़ना ताकि पता लगे मेरे पीर भाई बैठे ने मैं अपोजिशन च तो नहीं खिताब कर रहा मिल के पढ़ना साडा मुर्शिद सोना अरबी है साडा मुर्शिद सोना अजे आवाज नहीं मिल के साडा मुर्शिद सोना ओदे जाना कोई दर्दी है सारी दुनिया मुर्शिद फड़दी है असा मुर्शिद चुन के फड़िया सारी दुनिया वेखदी पई है चन शहर गोडे चढ़ के पाड़े उच्चा मक्खन लैदर जैकेट पढ़ पढ़ गोडे चढ़ के मेरा चन गोडे चढ़ के एक्टिव होके बैठ पढ़ हाँ मेरा मक्खन मुझे चिपड़ने मैंने तेरी आवाज होनी चाहिए बड़ा तू सीरियस हो के बैठा जिवें कौमी असम्बली का स्पीकर होना तो सारे मैनू वेखण दिया मिल के पढ़ना सारी दुनिया वेखदी पई है चन शहर पईयां मक्के विच दुहाइयां ने कारी अब्दुल रहीम कलीम साहब दा बेटा सऊदी आवे ते मैं ओदे वास्ते शेर पढ़न लगा है कलंदी बाप दे शान रहमान एहसान नाम है ना कारी एहसान रहीम कलीम साहब मिल के पढ़ना है पईयां मक्के विच दुहाइयां ने पईयां मक्के विच दुहाइयां ने दाइयां लैन नबी नो आया ने दाइयां लैन नबी नो आया ने पर उस दाई निशाना पाया ने जिस सोने नबी नो फड़िया सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने साउंड वाला किधर बैठा यार इको चला मेरा चन खोल के रख जरा हाँ जी ऐ इको चुक जिवें हुकूमती वजीर इमरान खान चुक दे हाँ जी जरा पता लगे सारी दुनिया वेखदी पई है चन शहर मदीने चढ़िया लगी ताड़ा मुकाबला है सज्जे खब्बे दा लोकी कुक्कड़ लड़ा लेंदे लोकी रेच लड़ा लेंदे सियासतदान बंदे लड़ा देंदे रात नूं चावां कट्ठियां पी लेंदे ते मैं अज हजूर की खातर तुहानू बुला नहीं सकता लै तुहाडा मुकाबला है कमली वाले वास्ते बिलाल कोलियां ते बोल सकदा ते मरकज तो ही तुसी हजूर वास्ते नहीं बोल सकते पता लग जाएगा अज कारी साहब का बच्चा पढ़न दिया सी ना कि डंग खा के सदीक ने मुस्तफा नू मनिया ते चलिया और डंग खा के नबी नू जगाना पसंद नहीं किया ते तू इत्थे हजूर का नाम नहीं उच्चा कर सकता कलीन ते बह के डंग ते नहीं वजन है मिल के पढ़ना प्यार नाल पईयां मक्के विच दुहाइयां ने दाइयां लैन नबी नो आइयां ने पर उस ताई निशाना पाइयां ने जिस सोने नबी नो फड़िया सारी दुनिया वेखदी पई है चन मन कमली वाले दा यार मियां मन कमली वाले दा यार मियां गल पा कलमे दा हार मियां गल पा कलमे दा हार मियां इनू दम दम नाल पुकार मियां इनू दम दम नाल पुकार मियां ए नाम नबी नाल जुड़िया
ساری دنیا ویکھدی پئی چن شہر مدینے میں کلمے دا ورد پکایا ہے میں کلمے دا ورد پکایا ہے مینوں اللہ نے رنگ چڑھایا ہے سب غیراں دا رنگ مٹایا ہے میں محمدی رنگ وچ رنگیا ساری دنیا ویکھدی پئی ہے چن شہر مدینے اقرا اپنے مرشد دا تذکرہ کر دیے پیر باؤ سلطان دے دربار تے میں گیا مزار تے انہاں دی قبر دے نال ایک بورڈ لگا تے بورڈ دے تھلے شجرہ نسب لکھیا تو دے تھلے لکھیا کہ میرے مرشد حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں اپنی آنکھاں نہ ویکھ کے آیا پیر باؤ سلطان دے مزار تے ایک بورڈ لگا میں بورڈ اکھاں نہ ویکھیا جھوٹ مولا گرک ہو جاؤں پیر باؤ سلطان دا میں اس دن چان والا بن گیا جدو بورڈ دے تھلے لکھیا کہ میرا مرشد حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے میں لفظ نہ پڑھے ہون تے میں قیامت نو بھی دین دا اینے تسی مجمع چ بیٹھے چلیو جیڑا بندہ ایڈی وڈی گل لکھوا دوے دنیا تو چلے گی انہاں دے بورڈ تے لکھیا ہے حضرت محمد مصطفیٰ میرے مرشد ہے تے چلیو ایتھے بیٹھے اسی نہیں کہہ سکتے ساڈا تے مرشد ہے ہی کملی والا ہے تے ایسا مرشد ہے جدی گڈی ماڑے مرید دے گھر کھلوندی ہے اج کسے تگڑے مرید دے گھر گڈی کھلوندی ہے اس مرشد دی کلی دے اگے گڈی کھلوتی سی جتوں ٹینکی فل بھی نہیں ہو سکتی ابو ایوب انصاری دی کلی ماڑی سی کہ تگڑی سی باہر بیٹھی سی اج مولوی کھلوندا تے تگڑے مرید دے گھر جتوں فارچونر دی ٹینکی فل ہوئے مرشد بھی کوئی کھلوندا ہے تے تگڑے مرید دے گھر تے ماڑے نو تے مسیتے کو گل بھی نہیں نہ کرن دیندا پر کملی والا ہو سی نا فتح مکہ دے دل بھی پوچھیا اینا بلال میرا بلال کتے ہم تو سٹیٹس سے پیار کرتے ہیں نا پرسنالٹی سے سٹیٹس سے پیسے سے لباس سے ہم پیار کرتے ہیں ماں بھی انی تھی بھی انی انا چوائی تے رب نے سانو بھاگ لایا گو نو بھی انی آئی سارا ٹبر ہی انی ہاں جی سٹیٹس نہ پیار ہے نا سارے ویندے نے کوئی لینٹر ویندا ہے کوئی بوا ویندا ہے کوئی کوٹھی ویندا ہے کوئی کلین تے کملی والا محبوب جدوں بھی ویکھدا ایمان ویکھدا ہے حملی والے نے فرمایا انّا فتحنا لک فتحا مبینا جنہیں مکہ فتایا کملی والے نے فرمایا اینا بلال میرا بلال کتے یا لبیک یا سیدی یا رسول اللہ یا سیدی یا حبیب اللہ سونیا میرے مرشد و مربی میں حاضر ہوں پچھو سفا چیردہ بلال آیا تا صدار تا لشکر نبی دائے مکہ پتا گیا سردار ابو سفیان ور گیا کلمہ پڑھ لیا بڑے بڑے چودری ڈگ پہ حضرت بلال حبشی نے میرے نبی نے فرمایا بلال آج پیچھے رہ گیا سا سوچیا سونیا آج بڑے بڑے سردار مسلمان ہو گئے بلال نو کنے پوچھنا میں کملی وال نے فرمایا بلال جے تیرے نبی نے سٹیٹس ویکھنا ہوندا پھر مکہ چھڈن دی لوڑ نہیں سی سرداری تے میرے قدماں چ آئی پئی سی دولت تے میرے قدماں چ آئی پئی سی پر بلال لکھ لاؤ اج دنیا نو دس دواں گا چھت کعبے دی ہوئے گی تریاں میرے بلال دیاں ہون گیاں کتنے بندے وعدہ کر دے ہم سٹیٹس سے پیار نہیں کریں گے ایمان سے پیار کریں گے پاکستان چ ایماندار بندہ کٹا لبے جدو ایماندار دی قدر ہی کوئی نہیں ایک دکان تے دو مزدور نے ایک ایماندار ایک بے ایمان ہے استاد نو پتہ بھی ہوندا ہے تنہا دوواں دی برابر رکھدا ہے تو ایماندار دی حوصلہ افزائی نہیں کیتی تیرے نال تے ود ماں ختیجہ دا کردار ہے ماں کہن لگی آتکا جے تیرا بتیجا محمد میری تجارت دے قافلے نال جاوے میں لوکاں نوں ایک اونٹ دینی انہوں دو دواں گی کیونکہ او دے جا صادق بھی کوئی نہیں امین بھی کوئی نہیں تے اسی دکان تے تین مزدور ہوندے نے ایک ایماندار ہوندا ہے تے اسی انہوں گلاں بہتیاں کروانے ہیں اسی اودی تنخواہ نہیں وداؤندے پھر انہیں بھی تے ٹھاگی بننا جدو ساڈے ملک چ ایماندار دی حوصلہ افزائی ہے ہی اچھی بولو ہے گی ہے ایماندار دی کتنے حوصلہ افزائی بھائی ایمان دی حوصلہ افزائی جدھر ویکھ لو
कितने बंदे वादा कर दो कि फतह मक्का तो असी ये सबक लेने कि मुस्तफा ने स्टेटस ना प्यार नहीं किया। नबी ने बिलाल नू काबे दी छत ते खड़ा करके दस्या है कि बिलाल दे ईमान दा मुल अज मैं पाउण लगा। असी जिदा ईमान उच्चा वेखदे उन्होंने गल्लां करने उहदे च कीड़े कढने। मैं तुहानूं भी कहांगा मौलवियां दी तकरीर सुनना हो ना ते एक भांडा बंद करके ब्याह करो, उहदी तकरीर चों कीड़े कढण दी बजाय ना कुछ लैन वास्ते ब्याह करो कि मैनू ये कोई गल लभ जाए। गलतियां तो लखां हो सकदियां, जो बंदा गलती लभन तुर पवे ना फिर मिनट मिनट से उन्होंने गलती लभदी। भांडा जो खुले इन्ने बंदे वादा करते हो इन्ने मजमे च कि नबी पाक ने जे अपनी शान दे हुंदियां भी अपने गुलाम नू काबे दी छत ते खड़ा कीता है ते बोलो असी भी ईमान नू इंशाअल्लाह उच्चा करांगे कि नहीं? जिदा ईमान उच्चा वेखांगे उहदी गवाही दवा करांगे कि नहीं देवांगे? उन्होंने प्रोटोकॉल देवांगे कि नहीं देवांगे? आ कारी साहब ने इन्नियां कुर्सियां लाइयां, मैं यदी दलील दे देना कई विच लगे होंगे जी इत्थे भी तो स्टेटस नहीं प्यार इन्ने कुर्सियां ते भाई असीं थल्ले बैठे। चलियो नबी पाक मक्के दाखिल होए ते आपने फरमाया जिहड़ा मेरे चाचे दे घर दाखिल हो जावे उन्होंने भी मान दिती है, उन्होंने कुछ नहीं जे कहना। उहदी की वजह सी? नबी पाक दसना चाहते सी चाचा मक्के दे विच भी तेरी चौधरे, इस्लाम दे विच भी तेरी चौधरे, तेरी शान च फर्क नहीं पिया, भतीजे ने फिर भी तेरी शान उच्ची कर दी। इस्लाम ने किसी उच्ची शख्सियत नूं प्रोटोकॉल देन तो मना नहीं किया, मगर रखिया उहदी हद तक। उहदी इज्जत दे विच ये नहीं कि दूजे दी इज्जत ते नफ्स मजरू कर दी। वो तो अल्लाह ने डायरैक्ट अपने महबूब नूं कहा सोनिया इन्हां ने कहा बाब चौधरियां ने भी ए जड़े कमी कमीन इन्हां नूं उठाओ ते असीं चौधरी साडी गल वक्री सुनो ते सोनिया ये गल वारे च नहीं, इन्हां नूं उठा दे, इन्हां नूं ना ठाई, कल जान भी तेरे तो इन्हां ने वारनी है। ते अज किन्ने बंदे ने साडे माड़े बंदे नूं कोल पा के गल करना भी पसंद नहीं करते। जेड़े वाले कमली वाले महबूब दी शान दे क्या कहने सुनिया जरा ध्यान नाल। शान मुस्तफा कित्थों बयान हुई है? मैं अपने तो बयान करन ते गल नहीं, मैं बगानियां तो लैके तुरां ते गल बनदी है। जरा ध्यान मेरे वल अपने ते शान बयान करदे ने। जनाबे अर्ज करना चाह रहा मुसलमानों मेरे नबी दी उम्र कितनी है? जरा सुनिया जे 12 साल दी उम्र मेरे नबी दी हो गई है। आप फरमांदे ने मेरे चाचा मेरा दिल करदा है मैं तजारत नूं जावां, वेलिया बह के खान नूं मेरा दिल नहीं करदा, वेलिया बह के खान नूं मेरा दिल नहीं करदा। कहंदे ने चाचा मेरा दिल करदा मैं काम नूं जावां, मैं तारे नाल तजारत करन वास्ते जावां। मेरे नबी वेलिया बह के खाना पसंद नहीं करदे सी, अपना काम अपने हाथ नाल करना पसंद करदे सी। आज उम्मत मुसलमान दा हाल देख लो मेरे बच्चों, बाप सारा दिन दुकान ते बैठदा है ते बच्चे वेले पै के जनाब दी सिगटां फूकदे ने, आहिस्ता नशा करदे ने, शीशा पींदे ने, हुक्का पींदे ने, बच्चे पान खांदे ने, सड़कां ते फिरदे ने। मैं वेखिया जे घरां च लैटरीनां च वाशरूमां च वड़ के आंदे ने, तौलिया फड़ाई, साबन फड़ाई, नाला फड़ाई, मैनू सलवार फड़ाई, मैनू तमीज फड़ाई, मैनू कपड़ा फड़ाई, मैनू फलानी शै फड़ाई, मैं नहाउण लगा है। शर्म कर, तेरे नबी दा करदार कैसा है? मेरे नबी नू अपने घर दे अंदर अपने हाथ नाल काम करना पसंद सी। मेरे नबी नू मैदान च अपने हाथ नाल अपना काम करना पसंद सी। मेरे नबी करीम किसी गज़वा दे अंदर मुसलमान नू मौजूद होंदे, यारां नू कहंदे फलां काम कर लो, फलां काम कर लो। मेरे नबी आप वेले नहीं सी पैंदे, कहंदे ने तुसी आ काम करो ते मैं बालन इकट्ठा करके ले आऊंगा। तुसी कलमा पढ़ के दसो मैं मुआशरे ते बोलना है। किन्ने मुंडे ने जेड़े वाशरूम च वड़ के आवाज़ां मारदे ने, नाला फड़ाई, तौलिया फड़ाई, साबन फड़ाई, तेल फड़ाई, शैंपू फड़ाई। क्यों जी हो रहा है जी कि नहीं हो रहा? ते नबी पाक दा करदार भी कदी सुनिया? अज जिन्नी कौम है मौलवी सुन सुन के बुढ़ी हो गई। मैं वेखना पिया तुसी किन्ने मौलवी हुण ते तुसी इन्ने मौलवी बन गए जे साडियां गलतियां कढन लग पे। हाँ जी, ते अमल ढेला नहीं। जेड़ी कौम अपने घर च इस्लाम नहीं लिया सकती उन्हें पूरे डेरे च इस्लाम की फैलाना। तेरा घर 5 मरले दा, खैरुकुम ले अहली। हजूर ने फरमाया तुम में से बेहतरीन इंसान वो है जो अपने अहलो अयाल से अच्छा सलूक करे। असी घर वाले ते बोझ बने। सुनो मेरा नबी ते किसी ते बोझ बने ही नहीं। असी कोल पई हुंदी चाह ते नाल दे नूं कहने आ कप फड़ाई, नाल दे टेबल ते पिया हुंदा उन्हां दे कप फड़ाई, ते जे आखे मैं नहीं फड़ाउंदा तेरे पल्ले की रवे। उच्ची बोलो।
اے وجہ کی بنی ہے لڑکیاں دے پریشن ہاسپٹلاں چ ڈلیوری دے کیوں لگ پے؟ اساں اپنے ہاتھ نال کام کرنا چھڈ دیتا. لڑکے کیوں برگر بن لگ پے؟ ہر بندے دا وزن کے دا 2 من کے دا 3 من کے دا 4 من کے دا 5 من. وجہ کی اسی اپنا کام آپ کر دی سول ہو گئے ہیں نا. ہر کام لوڈ بھی ایزی لوڈ ایزی پیسہ جیس کیش ہر کام چسی سہولت والے. سنو نبی پاک حکم کر دے تے جبریل اسمان تو آ جاندا تے میرے نبی سواری تے بیٹھے نے. جڑی میں آیت پڑھی سی اس آیت دے اندر میں بڑیاں چیزاں بیان کرنیاں شان رسالت چ. اس تو بڑی کوئی آیت دکھاؤ لاؤ کوئی ایسی آیت دکھاؤ جنہیں نبی دی شان بیان کیتی ہوئے. اس آیت تو ود لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ کہندا لوگو میرے نبی نو ماڈل نمونہ منو. اے دے ول ویکھ کے میرے ول آ جاؤ سیدھا جنت نو رستہ آ رہا جے. ایس ایت تو وڈی میں شان رسالت چیت نہیں سمجھدا جدو اللہ نے 100 ہاتھ رسا سرے تے کنڈ. اللہ نے کیا اگر نمونہ ماننا ہے. اچھا بھی کوئی بھی دنیا دا بندہ پلازا بناؤن لگے وہ اپنے مستری انجینئر نو کہندا اے دے ورگا بناؤ. کوئی بھی بندہ کسے نو روڈ میپ دین لگے وہ نقشہ دیندا ہے. ہاں اج جسوساں کو نقشے ہوندے نے بول ہوندے نے کہ نہیں ہوندے؟ جسوساں کو نقشے ہوندے کہ کو پوچھتے نہیں نقشے دے تحت پہنچ دے. چلیا بندہ اپنی دنیا دی منزل تے پہنچنا ہوئے نا تے نقشے دا استعمال. میں لاہوروں چلنا میں جیڑا غازی خان ہونا ہے قاری صاحب نو ایک دفعہ نہیں پوچھیا کدھروں دی آنا ہے. مینوں وہ لاہوروں ہی دسی گئی ہے چوک اعظم جانا فلانی جگہ جانا توسے جانا ڈیرے جانا رائٹ لیفٹ راؤنڈ باؤنڈ یو ٹرن. یار یو ٹرن تے پورا پاکستان ہی ہے نا ہن. ہاں جی رائٹ ہاں جی لیفٹ رائٹ کیوں جی او چلیا لکھ لا حضور دی شان. اس تو بڑی کیا بیان کراؤں. آج انگریز دے بنائے ہوئے ٹچ موبائل تے لاہوروں بندہ جناب گوگل تے میپ تے پوچھ لوے میں نے ٹی جی خان جانا ہے وہ لاہور سے بولتی ہے رائٹ لیفٹ یو ٹرن راؤنڈ باؤنڈ آگے ٹریفک ہے یہ متبادل راستہ اختیار کر رہے ہیں. وہ متبادل بھی بتاتی یہ انگریز کا بنایا ہوا موبائل تم انگریز سے ڈائریکشن لے کے ٹی جی خان پہنچ سکتے ہو. یہ ہے شان رسالت. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ نے کہا میرے یار سے ڈائریکشن لیتے آنا میرے تک پہنچ جاؤ. نبی پاک نالی جس دا کنیکٹ ہو گیا ادھر اپنا رابطہ ڈائریکٹ ہو گیا. حدیث مصطفیٰ کو جو مانتا نہیں ڈائریکشن مصطفیٰ کی جو مانتا نہیں سلیکشن مصطفیٰ کی جو مانتا نہیں سلیبس مصطفیٰ کا جو مانتا نہیں آئیڈیل مصطفیٰ کو جو مانتا نہیں سٹیٹس مصطفیٰ کو جو مانتا نہیں گائیڈ مصطفیٰ کی جو مانتا نہیں آئیڈیل مصطفیٰ کو جو مانتا نہیں لیڈر مصطفیٰ کو جو مانتا نہیں رب کی بارگاہ سے وہ ریجیکٹ ہو گیا. برسنے لگی مجھ پہ رحمت رب کے جب سے دین مصطفیٰ سبجیکٹ ہو گیا. ایک بات میں بتاؤں آپ کو یہ طلبہ کرام کا مدرسہ ہے ادھر بات کرنا میں ضروری سمجھتا ہوں. یہ مدرسہ ادھر میں کرنا بھی چاہوں گا ضرور کروں گا کرنے لگا ہوں. سن لیں دنیا کے کسی بھی سلیبس میں تم فیل ہو جاؤ وہاں تمہیں نقصان ملتا ہے. مرکز توحید میں قرآن حدیث پڑھنا شروع کر لو جتنی غلطیاں کرو گے تمہیں غلطیوں کے بھی نمبر ملے گا. حضرت دنیا کے ہر سلیبس میں آپ کو لکھائی کے بھی نمبر کٹ جائیں گے کہ یہاں تم نے صحیح نہیں لکھا. اگر لکھائی صفائی میں نہیں آئی تو تمہارے پیپرز میں نمبر کم کر دے گا پروفیسر. مگر یہ قرآن ایسا سلیبس آئی سلوک کی عمر الیاس
میں آپ کو ناروے کی زمین پہ ادھر سے ڈی جی خان سے سلوک بھیجتا ہوں. یہ ڈی جی خان کی عوام آپ کی قیامت تک انشاءاللہ احسان مند رہے گی کہ تم نے امت محمدیہ کا سر فخر سے بلند کیا. تم قرآن مجید کے دفاع کے لیے وہاں مرد کلندر بن کے نکلے. اور علامہ اقبال نے کہا مومن ہے تو بے دیگ بھی لڑتا ہے سپاہی, کافر ہے تو کرتا ہے شمشیر پہ بھروسہ. تم نے اپنے ہاتھ کے تھپڑ سے دنیا کو بتلا دیا ہے یہ تمہارے ایٹم بم پڑے ہیں. مومن کا عملی ہاتھ کمری والے کے دفاع کے لیے, قرآن کے دفاع کے لیے ہاتھ ہی کافی ہے. ہم سلوٹ کرتے ہیں عمر الیاس کو کہ اس بچے ویسے نا حضرت مجھے یہ بہت بڑی اچھی لگی, عمر ہوتا ہی ایسا ہے. ایک عمر تھا حضور کے دور میں تو حضور نے مانگا نا تمہیں یار مبارک ہو عمر ابن خطاب آیا, خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا. پڑھیں گے نماز کعبے میں روکے جسی میں طاقت ہو, اڑا دوں گا میں سارے ان کا کفر کا جو نواب آیا. پڑھو تمہیں یار مبارک ہو عمر ابن. جڑا نہیں پڑھتا لگتا حضور دا نوکر نہیں, اچھی پڑھنا ہے. تمہیں یار مبارک ہو عمر ابن. حجی مزہ نہیں آیا اسی عمر دے نال نسبت دلائیے. وہ عمر بھی جوش والا, یہ عمر بھی جوش والا. اتنا اجتماع تھا, تمہیں تو چاہیے تھا یہ مسجد کی چھت گونج جاتی, پتہ چلتا کہ کملی والے کے پروانے بول رہے. تمہارا تو جنون مجھے لگتا ہے کہ مہنگائی کے نشے میں ڈوبا ہوا ہے. یہ مجھے نہیں مزہ نہیں آیا ڈی جی خان میں اتنا مجمع ہو اور آواز بھی اتنی, اور ویسے بھی جنوبی پنجاب کے لوگوں کو تو صحابہ سے پیار ہی پڑا ہے. تو مجھے تو نظر نہیں آیا. چونے والا پنڈ پرالیاں نظر آتا ہے. ہاں جی, جتنے ناچ چاپ ہوئے نا پتہ لگ جاتا ہے پی ٹی آئی والے نظر آ جاتا ہے. ہاں جی, تے انہیں تسی بندے جے میں رہا صحابہ والوں دا پتہ لگے حضور دے نوکر نے ہمیں یار مبارک ہو عمر ابن. خدا سے مانگا تھا میں نے دعاؤں کا جواب آیا. پڑھیں گے نماز کعبے میں روکے جسی میں طاقت ہو, اڑا دوں گا میں ساری ان کا کفر کا جو نواب آیا. اونچی کہو سبحان اللہ. ٹھنڈ پاتی یاتی ہوئے میں صدقے بن جاں. وہ میری چنو, وہ میری مکھنو, تاڑی جگہ تے مہنگے ٹماٹر تانوں میں لے کے دیواں. میرے سونے ہیریو. ہاں جی توجہ میرے وال, پر ایک ادے نو لے کے دے سکدا, ہن سارے ڈیرے نو تے نہیں لے کے دے سکدا. بیکاری صاحب نو لے داں گا, انیاں نو لے داں گا, آ میرا چان نے پولیس والا مینوں لے داں گا. کیوں جی ہور سار میں کنیاں نو لے کے دواں. ہاں جی توجہ میرے چنو میری منو. جدوں شیر پڑھا نا تے پورا مرکز گونجے. شیر پڑھنا ہے تین چاس آئے گی انشاءاللہ, حضور دی محبت پڑھنا ہے, کملی والے دے نوکر بن کے پڑھنا ہے. اللہ جانتا عمر نے جدو قرآن پڑھیا ہوئے گا ناروے چکے آوے گا میرا مرشد لفظ سنے آجے تیانر ساڑا مرشد سونا عربی ہے او دے جانا کوئی دردی ہے
ساڈا مرشد سونا عربی ہے او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پھڑ دیے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر جدو عمر نے پھڑیا ہوئے گا ہاتھ چ قرآن ناروے دی زمین تے میں شیر پڑھنا ہونا ہوئے اے قرآن حیدر عمران اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ دکھاوے اس تے عمل کماون والا وہ سدائی جنت جاوے اللہ جاندہ ہے کملی والے محبوب نو ماننے والو جتنے بیٹھے ہو گھنٹہ قسمیں پاچ کے لنگن دیا پونا گھنٹہ ٹائم دا نہیں پتہ لگا رجو میرے وال غریب قیمتی بات دسن لگا ہے کتنے بچے وعدہ کرتے ہو تمہاری زندگی میں بھی کوئی قرآن کا گستاخ تمہارے سامنے آئے تو اس کو جرت دینی نہیں اس کو یہ جرت کرنے دینی نہیں ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اس کو یہ جرت کرنے دینی نہیں آئے ہائے دلی دے اندر شاہ جی نو کسی نے کیا جی ہوتے عیسائیاں دا پادری ہے تے چاندنی چوک چ قرآن انجیل دے مقابلے چایا تے کہندا میں اپنی انجیل اگ چ سٹ داں تے تسی قرآن سٹو تے چاندنی چوک کے دلی دا تے شاہ جی انہاں نو پتہ لگا تے شاہ جی آپ ہی آ گئے تے مفسر قرآن سن تے سید زادہ سی تے آل رسول سی دلی دا چوک چاندنی تے چاندنی چوک چ پادری کہندا میں اپنی انجیل سٹ دا اگ چ تے مسلمان قرآن سٹن تے جڑی سچی ہوئے گی کتاب پہنچے گی جیڑے والے شاہ جی اگے بڑے نے کہن لگے ہو پادریا تو بے ادب ہے تو اپنی کتاب نو اگ چ سٹ سکدا ہے میں تے اپنی کتاب نو کدی کنڈ نہیں کیتی ساڈے بچے تے نا جی قرآن لا لا کے سینے نال تر دئی لوکاں دے بچے کنڈ پیچھے کتاب لے کے جاندے نہیں اسی سینے نال لا کے تر رہے ہیں قرآن تے جے گل پوچھے میرے کل قرآن سٹن دی اگ وچ تے فیصلہ انج کرنے آؤ تو انجیل پھڑ ہاتھ وچ تے میں قرآن ہاتھ وچ لینا ہے اگ وچ آ جڑا صحیح ہوئے گا بچ جائے گا تے جڑے والے پادری دیاں اکھاں جلیاں نا تے شاہ جی نے پوچھیا بھی خیر ہے کہندے نے جے مینوں پتہ ہوندا نا کہ انہاں نے مسلماناں نے اے گل کرنی تے میں اپنے پورے جسم نو کیمیکل لا کے آندا مینوں پتہ سی میں انجیل نو کیمیکل لایا ہے تے میں اپنے جسم نو ہی لا کے آندا تے لہذا میں اگ چ چھال ماردا مینوں پتہ نہیں سی کہ ماواں نے شاہ جیسے بھی لال جمے ہوئے شاہ ولی اللہ شاہ عبدالعزیز محدث دہلوی میرے ویرو کو چھوٹیاں ہستیاں گزریاں جنہاں بر صغیر چ قرآن دی خدمت کیتی ہے ترجمہ لکھیا قرآن توجہ بیٹھ سید نذیر حسین دہلوی شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ شیخ الکل فی الکل 80,000 عالم دین نو صحیح بخاری پڑھائی ہے تے پتہ کس طرح پڑھائی ہے سنیا صحیح بخاری پڑھائی 194 ہجری چ امام بخاری پیدا ہے نبی پاک تو 184 سال بعد پیدا ہے سن لو 6 لاکھ حدیث رسول دے حافظ سن امام بخاری رحمت اللہ علیہ حضرت امام بخاری نے صحیح بخاری چ 7297 حدیثاں کاؤنٹ کیتیاں نے 32 سالاں دی محنت چ ریاض الجنہ چ لیٹ جاندے سی جڑی القا ہوندا سی حدیث لکھ دیندے سن او امام بخاری دی لکھی ہوئی حدیث نبی شیخ الکل فی الکل سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ لاما صاحب دے جڑے نبی علا سسر لاما محمد کھوندلوی انہاں دے شگرد تو پڑھے حافظ عبد المنان وزیر آبادی انہاں کول پڑھ کے وزیر آباد آئے سید داؤد غزنوی انہاں کول پڑھے سید عبداللہ غزنوی رحمہ اللہ انہاں کول پڑھے سنو سید نبی شیخ اسماعیل نبجی رحمت اللہ علیہ گجراں والے سلفی جنہاں 1948 تقویت الاسلام شیش محل مدرسے دے وچ بیٹھ کے تے جناب مرکزی جمعیت دا نام تجویز کیتا او بھی انہاں دے شگرد 80,000 دے وچ اے جنہاں دے نام گنائے نے اے بھی انہاں دے نابے علا فیض یافتہ شگرد نے او امام بخاری دی حدیث لکھی پڑھائی 80,000 عالم دین نو انہاں پڑھائی کیویں
ਦਿਨੇ ਮਦਰਸੇ 'ਚ ਹੁੰਦੇ ਸੀ, ਰਾਤ ਰੇਲਵੇ ਸਟੇਸ਼ਨ ਤੇ ਹੁੰਦੇ ਸੀ, ਕੁੱਲੀਆਂ ਦਾ ਕੰਮ ਕਰਦੇ ਸੀ। ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਕਮਾਉਣੇ ਸਵੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਮਹਿਮਾਨਾਂ ਤੇ ਲਾ ਦੇਣੇ। ਮੇਰੇ ਤੇਰੇ ਤੱਕ ਦੀਨ ਇੰਜ ਨਹੀਂ ਪਹੁੰਚਿਆ। ਦਲੀਲ ਦਸਾਂ, ਸੁਣਿਆ ਜੇ ਲਫ਼ਜ਼ ਦੱਸਣ ਲੱਗਾ ਇਹ ਮਰਕਜ਼ ਤੌਹੀਦ ਹੈ। ਅਸੀਂ ਤੇ ਹਦੀਸ ਐਵੇਂ ਜਨਾਬ ਆਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾ کہ جن فلانے نو انہیں حدیثاں یاد تینوں پتہ کیویں یاد ہوندیاں. سید عبداللہ غزنوی اسٹیشن تے اترے نے، سید نذیر حسین دہلوی ملے، کہندے نے بزرگوں کلیاں دا کم کر دے جے تے میاں نذیر حسین دے مدرسے جانا ہے تے کہندے نے لے چلنے آں. سید نے سید دا سامان چکیا ہے، ایک نانے دا دین سکھا رہا ہے، ایک نانے دا دین سکھنا رہا ہے. آندے نے میں میاں نے صاحب دے درس چ جانا ہے. میاں نذیر حسین نے سامان چکیا، نہ کسے نو پوچھیا نہ دسیا، توڑ بوئے اگے سامان رکھے ہیں. لے پترا میاں دا درس آ گیا ہی، اللہ حافظ. تے پھر جڑی سید عبداللہ غزنوی گل کردے نے، جیب چ پیسے کڈے تے کہندے نے لو جناب بزرگو تسی کلیاں دا کام کر دے جے تے میرے کول مزدوری لے لو. تے اچھی اچھی رون لگ پئے، کہندے نے پترو تاڈے کول کادی مزدوری لینی ہے، تاڈے پیراں تھلے تے نورانی ملک فرشتے پار وچھا دے تے میں تیرے کل مزدوری کا دی لینی ہے. سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ اندر چلے گئے درس چ. سویرے پھر شیخ الکل بالکل سید نذیر حسین دہلوی حدیث رسول پڑھان واسطے شاگرداں چ بیٹھے نے. کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث بیان کرن لگ پے. میرے ویرا علیکم بسنتی و سنت خلفائے راشدین المہدیین عن الارباز بن ساری رضی اللہ تعالیٰ عنہ. کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جدوں حدیث پڑھن لگ پے تھوڑا جا وقفہ آیا. سید عبداللہ غزنوی کہندے نے بزرگوں اللہ نہ پلاوے تسی مینوں رات والے کلی لگ دے جے. حد شرن آندے نے چپ کر نہ بچیاں دے سامنے بولی نہ. آندے نے تینوں بھلیکھا لگ گیا. کہندے نہیں جی تسی لگ دے جے. کہندے نے شاہ جی تانوں کلیاں دا کام کرن دی کی لوڑ ہے. آندے نے عبداللہ میرے نانے دے مہمان میرے کول پڑھن اوندے نے، انہاں دے خرچے بہتے نے، آمدن تھوڑی ہے. میں رات کلیاں دا کم کرنا ہے، جڑے پیسے جمع ہوندے نے صبح اپنے نانے دے مہماناں تے خرچ کر دینا. یہ مدارس کی انتظامیہ کے لیے میں نے واقعہ بیان کیا ہے. شان رسالت کانفرنس کرانے والوں حضور کا دین کنہوں نے پہچانا ہے، کنہوں نے پہنچایا، ان کا کردار دیکھو، اپنا کردار دیکھو. اسی مسجداں چ لکھ کے لا دینے اینا قرضہ مسجد دے اتے چڑھے آئے. انتظامیہ کے لوگوں یہ دنیا داری چھوڑ دو، اپنے گھر کا قرضہ کسی کو بتانا پسند نہیں کرتے، اس کے گھر کا قرضہ تم سر عام لوگوں کو بتا دیتے ہو. اپنے گھر دا قرضہ دکان دا شو نہیں جے کر دے. میں ہاتھ جوڑ کے اپیل کراں گا اس میں بیٹھے جے مدارس دے لوگ، میرے دوستو میرے بزرگوں، جس طرح اپنی ضروریات زندگی واسطے وسائل جمع کر دے ہو، اللہ دا دین اگے پہنچان واسطے بھی وسائل جمع کرو. اپنا فرض سمجھو. پتہ کیویں دلیل؟ سید عبد المنان سنو ذرا وزیر آبادی رحمت اللہ علیہ، مولانا عبد المنان وزیر آبادی نبی نے سن اپنے باپ دے نال انگل لگے، جنہاں نے نبی پاک دا قدر سمجھیا ہے. دین سکھن واسطے چلے گئے دلی تے آندے نے بزرگوں میرا بچہ داخل کر لو. تے شاہ صاحب کہندے نے پیسے کوئی نہیں، راشن کوئی نہیں. کہندے نے نبی نہ بچہ ہے، اپنے باپ نو کہندا ہے شیخ صاحب نہ میری گل کراؤ. آندے نے شاہ جی میں کچھ نہیں کھاواں گا، میری ایک شرط من لو، میں دین سکھنا ہے. کہندے نے بول بچے. کہندے نے مینوں دین محمد سکھا دو. کہندے شاہ جی بولو. کہندے نے ایک ہی عرض ہے، میں اپنے گھروں لکڑی دا پیالہ لے کے آواں گا، انہاں نوں کہو جڑیاں روٹیاں دے کنڈے سکے سڑے نے زمین تے رکھ دے نے، ایک جگہ تے اکٹھے کر دن، میں پانی چ پیو لیا کراں گا، راشن نہیں کھاواں گا، سالن نہیں کھاواں گا. صبح اٹھ کے
کھا لیا کرانگا تسی مینوں پیغمبر دی حدیث زبانی یاد کرا دیا کریا جے پڑھن لگ پہ پڑھ دے بخاری حفظ کر لیے مسلم حفظ کر لی قرآن حفظ کر لیا مترجم پڑھ لیا مفسر قرآن بن گئے حافظ عبد المنان سنو اے مدارس کے طلباء سنو اپنے مدارس کے علماء پہ تنقید کرنے والوں یہ کھا گئے یہ ہیں علماء جنہوں نے دین تمہارے تک بچایا ہے عبد المنان وزیر آبادی نو شگرد نال کہندے نے یار تو ساڈا کلاس پہلو ہے بڑا لائق ہے کھایا کر روٹی تو حقدار ہے کہندے نے نہیں میں وعدہ دیتا ہے لا ایمان لمن لا عہد لہ او دا ایمان نہیں جدا وعدہ کوئی نہیں میں کنڈے کھانے نے ویرو سکیاں روٹیاں کھا کے دین سکھے ہو اسی مولوی 100 سجدے کریے تے شکر ادا نہیں کر سکتے مجھے آتے پکیزہ ہوٹل میں اچھا لباس اچھا کھانا اچھا بیڈ اچھا ریسٹ ہاؤس ملا اچھا کھانا کاری صاحب نے وہاں اویلیبل کیا میں سجدے کروں تو ادا نہیں کر سکتا انہوں نے کوئی سکے کنڈے کھا کے دین سکھیاں دین سکھ گئے سنو ذرا دھیان دلی آ گئے دلیوں وزیر آباد آ گئے وزیر آباد آ کے دین پڑھایا شیخ الکل نو پیغام ملیا کہ وزیر آبادی مار دینے عبد المنان نو کہندے نے عبد المنان دلی آ جانا مدرسے تے تیری تنہا لگ جائے گی تو ایتھے استاد لگ جانا عبد المنان وزیر آبادی تیری قبر کو بھی سلوٹ مارتا ہوں ڈی جی خان میں بیٹھ کر جس دن تم پیدا ہوئے ماں نے ایسا جنانی ہوگا اپنے استاد کو خط لکھا زبانی کہتے ہیں استاد جی اگر استاد بن کر حکم کیا میری ضرورت ہے میری مادر علمی کو تو میں آ جاتا ہوں کس کے بل سر کے بل آنے کے لیے تیار ہوں اگر میری روزی کا مسئلہ ہے ایک خط مجھے اور لکھ دو کس نبی نے دنیا کے لیے ہجرت کی ہے ان لوگوں نے شان رسالت سمجھی تھی ان لوگوں نے پیغمبر کا دین سمجھا تھا عبد المنان وزیر آبادی پھر کون بنے لاما محمد گوندروی اعتصام صاحب دے نانا جان لکھاں حدیثاں دے حافظ صفحے دس دیندے سی سجے تے ہے مسئلہ کھبے تے ہے اخبار نہیں سی پڑھ دے حفظ ہو جاندی سی لاما صاحب کے سسر کو لاما محمد محدث گوندلوی محدث پاکستان ان نبی نے امام سے پڑھے سید داؤد غزنوی دلی گئے عبد المنان وزیر آبادی کل بھیجیا سید داؤد غزنوی نو کنہ نے سید نذیر حسین صاحب نے تیرے لاگے سمندر ہے تو ایتھے پڑھنا ہے اوتھے چلے جاؤ لوگو سید نذیر حسین نو کسے پوچھیا اللہ نے تانوں سوال کیتا دنیا چ کی چھڑ کے آئے ہیں کہتے ہیں میں اللہ نو کہاں گا میں عبد المنان جیسا شگرد دنیا چ چھڑ کے آئے ہیں بھئی یہ کتنے بیٹھے ہیں تم نے رسالت کے لیے کیا کام کیا تمہارے بچوں کو یہ مرضی لوٹنے لگ گئے ویزا ملے گا نوکری ملے گی چھوکری ملے گی ہاسپٹل ملے گا ہیلتھ ملے گی ویزا ملے گا باہر کا نظام ملے گا لکھ لو یہ مرضیو یہ محمد عربی کا غلام ٹی جی خواہ میں آیا ہے سفیر آل محمد سفیر ختم نبوت سفیر کملی والے محبوب کی تعلیم میں اصلاح معاشرہ پہ کام کر رہا ہوں لکھ لو یہ محمد عربی کا غلام کہتا ہے ہمیں نہ نوکری چاہیے نہ چھوکری چاہیے نہ ویزا چاہیے ہمیں چاہیے only چاہیے the holy prophet peace be upon him ہمیں چاہیے محمد عربی کی غلامی چاہیے محمد عربی کی غلامی چاہیے کتنے بچے وعدہ کرتے ہیں ہاتھ کھڑے کر کے بچوں تمہیں دنیا میں کسی کی نوکری چھوکری نہیں چاہیے کملی والے کی غلامی چاہیے کسی لالچ میں آنا ہے اونچی بولو لالچ میں آنا ہے یہ آواز تو تمہاری اپوزیشن والی ہے مرے ہوئے ہو اونچی بولو ہمیں کسی کی نوکری چاہیے جو نہ بولے وہ غیرت مند نہیں ہے ہمیں کسی کی نوکری چاہیے ہمیں دنیا میں ختم نبوت کے سودے میں چھوکری چاہیے ہمیں عقیدہ ختم نبوت کے بدلے میں کسی ملک کا ویزا چاہیے
ہمیں چاہیے only چاہیے the holy prophet peace be upon him. ہمیں چاہیے اس قرآن کے شان والے جس کو صاحب قرآن بولتے ہیں. ہمیں چاہیے تو محمد عربی کا نظام چاہیے. ہمیں چاہیے تو محمد عربی کی غلامی چاہیے. کتنے بچے وعدہ کرتے ہیں ہم کسی کی لالچ میں نہیں آئیں گے. یہ کیا نظام ہے؟ تم لالچ دیتے ہو ہمارے بچوں کو. یہ فیس بک کا دور ہے. ہمارے بچے لالچ میں آ جاتے ہیں کہ بھئی وہ تو بڑے اچھے ہیں, دل کا علاج فری کر دیتے ہیں. بھئی تمہارا ہاسپٹل بنانا بالکل اچھا, یو آر رائٹ, تم فلاح انسانیت کے کام کرو, مگر اس سیر سے ہمیں موت اچھی ہے جو حضور سے غداری میں آ جائے. ہمیں نہیں چاہیے یہ سٹنٹ, ہمیں نہیں چاہیے یہ دل کے سٹنٹ, ہمیں نہیں چاہیے یہ دل کا علاج یہ تم چنیاٹ میں رکھو ہاسپٹل. ہمیں چاہیے تو حبیب ابن زید کی محبت چاہیے. جب مسلمہ نے کہا تھا میں نبی ہوں, کہا میں نے سنا ہی نہیں. اس نے بولا اس کا ہاتھ اتار دو. جب حبیب ابن زید کی ساری انگلیاں کٹی نا تو کہتا اب مجھے نبی مانتا ہے, کہتا میں نے سنا ہی نہیں. کہتا بڑوے میری بوٹیاں بھی کر دے تو اس قیمے سے بھی آواز آئے گی. کیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ وما آتاکم الرسول فخذوہ. قرآن کہتا نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم. لقد من اللہ علی المؤمنین. اللہ کریم بے نیاز نے فرمایا اپنے حبیب دی شان اندر یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین نزل علی محمد وهو الحق تبارک الذی نزل الفرقان علی عبدہ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. کتنے بے نیاز نے فرمایا سبحان الذي اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. يا ايها الذين آمنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي. بے نیاز نے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا.
جاکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. کتے بے نیاز نے فرمایا اپنے نبی دی شان چ والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. کتے فرمایا والتین کتے فرمایا لا اقسم بهذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. کتے بے نیاز نے فرمایا اپنے یار دی شان جو وَإِذْ يَمْكُرُوا بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ فَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. کتے بے نیاز نے فرمایا اپنے حبیب دی شان چ بے نیاز نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کتے بے نیاز نے فرمایا اے جڑی سورت پڑھ لگا ہے تاڑے سارے تے فٹ ہونی ہے کیونکہ تسی حضور دی روحانی اولاد بیٹھے ہو. میں 32-36 تفسیراں رکھیاں نے اپنے کول تے میں انہاں دے وچوں تانوں گل پہنچاون لگا ہے. بے نیاز نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. بے نیاز فرماندے نے یارا اے کہندے نے تیرا نام نہیں رہے گا تیرا غازی خاندر محمد عربی دا غلام ناصر مدنی بول رہا ہے. اوے ابو لابو اوے ابو جالو تسی تے نہیں سن سکدے مولا ساڈی آواز انہاں تک پہنچا دے جڑے کہندے سی دا نام باقی نہیں رہے گا. اج محمد عربی دے غلام او دے نام دے ٹنکے وجا رہے نے. مرکز توحید حضور دے نام نال چمکدا پیا ہے چمکدا پیا ہے. دسا کہ میں مصطفیٰ دی گڈی اچھی شاہنے گڈی اچھی شاہنے گڈی اچھی شاہنے آپ دی تعریف وچ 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 دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان آپ دی تعریف وچ سارا ہی قرآن آپ دی تعریف وچ سارا مدانی آیا کاری قرآن دے مرکز اندر ذرا آواز گونج جاوے آپ دی تعریف وچ سارا قاری صاحب نے جدو اس مرکز چو قرآن پڑھنا شروع کیتا تے داڑھی کالی سیاہ سفید ہو گئی پتر جوان ہو گئے نے مل کے پڑھو آپ دی تعریف وچ سارا. اچھا یارو عمر لڑکا قرآن دی جی وکالت کر سکتا ہے قرآن دا دفاع کر سکتا ہے تسی قرآن واسطے بول نہیں سکتے تاڑیاں زبانہ کسن تے نہیں لگیاں ایک رہاں اچھی بولو ماں دے تو تی طاقتہ میں نو پتہ لگے ڈی جی خانچ حضور دے پروانے نے آپ دی تعریف وچ سارا
काटी के तू एक जेड़ा मर्जी सिपारा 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 काटी के तू एक जेड़ा मर्जी सिपारा कसम खुदा दी सानू सब नाल प्यारा ऐना मजमा मिल के पढ़ना प्यार ना सुरूर आ जावे मैं इंज क्या करना एक मैं ही नहीं उन पर कुर्बाने ज़माना है वो ज़हरा का बाबा है हसनैन का नाना है वो रब्बे दो आलम का महबूब ये गाना है एक मैं ही नहीं उन पर नारवे तक वाज जावे एक मैं ही नहीं उन पर कुर्बान इन्ना मजमा सी हजूर दी मोहब्बत च बोलो कमली वाले महबूब जिथों गल लैके चले कहते ने चाचा मेरा वेलियां बह के खान नू जी अल्लाहु अकबर असी वेले बह के खाना पसंद कर कम नहीं कर कमली वाले महबूब ने की कहा भी मैं अपना काम आप करना मैं बोझ नहीं बनना बोलो मेरे बच्चों किसी पे बोझ बनना नबी पाक सवारी ते बैठे नबी पाक तस्मा ज़मीन ते गिरया हजूर ने ये नहीं किया एक्सक्यूज मी प्लीज़ मेरी हेल्प करना मुझे ये तस्मा पकड़ाना नबी पाक कहते तो सारे यारां ने उस वेले लबैक कहना आपने सवारी बिठाई लफज सुनिया जे ओए बच्चे यार चुप करो इन्हां बच्चों चुप करो खामोशी नाल गल सुनो ध्यान लफज मैं तुहानूं कहन लगा कमली वाले महबूब ने सवारी ते नदी पैर रखिया तस्मा गिरिया हजूर सवारी बिठाई जमीन ते उतरे तस्मा पकड़िया फिर बैठे फिर सवारी तोरी कमली वाले ने उम्मत नूं दस्सिया है मैं नबियां दा सरदार जरूर है पर मैं किसे दा मुहताज होना पसंद नहीं करता लोगों अजीम इंसान बनने वास्ते लोगों तो बोझ उतारने पैंदे ने अपने काम नूं अपना काम समझना पैंदा है असी साफ्त भी बैठे होइए मौलवी जी मीह आने वाला सफा कट्ठियां कर लो तेनू कोट चलिया तू कट्ठियां कर ला बाहर ओ बोलो तो सही इंज कर दे बिल्कुल भी तू नहीं कट्ठियां कर सकदा उन्नी मस्जिद तेरी तो नहीं मौलवी दी क्यों भी थके तो नहीं जो चलो मैं नेड़े गल समझाउना ਇੱਥੇ बेगम बैठी होंगी ਇੱਥੇ बंदा बैठा होंगे ਉਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਚਾਹ ਲੈ ਉਹ ਚਾਹ ਲੈ ਆਉਂਦੀ ਵਿਚਾਰੀ ਉਹ ਰੱਖ ਕੇ ਚਲੇ ਜਾਂਦੀ ਉਹ ਠੰਡੀ ਹੋ ਜਾਂਦੀ ਆ ਚਾਹ ਠੰਡੀ ਹੈ ਅੰਤਰਿਆ ਫੇਸਬੁੱਕ ਚਲਾਉਂਦੇ ਆ ਮੈਂ ਕਦੋਂ ਦੀ ਰੱਖ ਗਈ ਉਹ ਫੇਰ ਗਰਮ ਕਰਕੇ ਲਿਆਉਂਦੀ ਫਿਰ ਉਹ ਲਾਗੇ ਉਹ ਵੀ ਮੋਬਾਈਲ ਚਲਾਉਣ ਲੱਗ ਪੈਂਦੀ ਇਹ ਉਹਦੇ ਵੱਲ ਵੇਂਦਾ ਇਹ ਕੀ ਕਰਨੀ ਵਾਟ ਇਜ਼ ਦਿਸ ਉਹ ਆਂਦੀ ਤੂੰ ਸੂਰਤ ਯਾਸੀਨ ਪੜਨ ਦਿਆ ਸੱਚੀ ਗੱਲ ਉਹ ਚੱਲਿਆ बेगम ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਮੋਬਾਈਲ ਚਲਾਉਣਾ ਕਿੱਧਰ ਦੀ ਅਕਲਮੰਦੀ वो सारा दिन तेरिया दीवारां तकदी किधरों मेरे सिर दा ताज आए तो मैं उन्होंने कहां बिस्मिल्ला वेलकम टू बैक होम तो तू आउंदिया मोबाइल चलाउण लग पैना अद्धे घर इस वे पुत्र बैठ जो एक तो दरस के तालब इलम नहीं टिकते सवेरे इन्होंने लिया जे किसी THQ अस्पताल चमूने बड़े लड़ते हैं इन्होंने बालों दवाई दुई लियाउण टिक जो कि 2 मिनट बह जाओ तुसीं भी घूमती वजीरां वांगू अल्लाह जानदा तुहानूं किहड़ी मिट्टी लगी है हाय हाय हुण कोई हिले मैं करना तेरा इलाज मैं हो गया तेरा अल्लाह जानदा मैं किड्डी मुआशरे की गल समझाउण लगा है कि मौलवी वाकया सुणाउंदे ने तुहाडी सुभान अल्लाह लैण वास्ते पर मैं वाकया सुणाउणा है कि तैनूं दस्सण लई कि हजूर दा ओ वाकया अज भी 1400 साल बाद उम्मत की इसलाह दा जरिया है हाँ जी क्यों भी ब्लैक स्वेटर बोलता नहीं वो मेरा चन आपको हमें ब्लैक स्वेटर मेरा चन लफज सुनने वाला इन्ने वड्डे मेरे बेली दोस्त बैठे ने मैं तद प्यार करना है मैं बच्चों चन पता क्यों कहना इन्हों इन्हों का अब्बा भी नहीं चन कहता मौलवी होके चन कह रहे हैं ये घर सताउंदे पुत्र ध्यान कर सीधा होके बह साढ़े पंजाबियों के हथ नहीं खलोंदे
ਜਾਂ مسجد کلیم دے دھاگے پٹی جان گے یا نواں جمیل کڈی جان گے یا جوجو کڈی جان گے خدا دا نا جلسہ سن میرے ال وے دھیان کر وے وہ میرے ال ویندا نہیں تو لگا ہے ادوں دا دانے پھے نہ کر میرے بچے دھیان کر میں چاہنا ہے کہ تسی میری اکھاں چکھاں پا کے گل سنو تے میں تانوں سناواں جویں او لیدر جیکٹ براؤن میرا چن سن رہا ہے دھیان نہ سن رہا میرا چن لفظ سنو اے لفظ ویکھ لا پت جاگ ویکھ لا اللہ جاندا کڈی وڈی گل میں سمجھاؤن لگا ہے حضور کہن لگے چاچا میرا کلیاں بہ کے کھان نو جی میں کام کرنا ہے القاسب و حبیب اللہ محنت کرنے والا اللہ دا دوست کہندے نے میں کام کرنا نبی پاک چلے گئے نال چاچا لے گیا کہندے پتر دل تے نہیں کردا اج کل دے چاچے جو بڑے امترے نے ہاں جی اپنے بال سکول کل دے نے تے یتیماں نوں کہندے نے تو میری ٹاکی ماریا کر میری کرسی صاف کریا کر جیڑا چاچا کروڑ پتی ہو کے یتیم پانجے بتیجے نوں پڑھن نہیں پئی دا دکان تے کام کراندا ہے او شعر یاد کر لے آندے نے ایتھے چن منور صورتاں دیندے قبری پاؤ ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چاؤ ایتھے کانے بنن والیاں مارن رو رو ٹاؤ چلیا اج تیرا پرا مریا ہے کل تیری بھی واری آ سکتی ہے پھر تیرے بچے رلن تے دس کی کریں گا میں نمازیاں نو کواں گا چرسیاں پنگیاں والی ویکھ لو چرسی دا بیلی مرے تے او چرسی دے بچیاں نو جا کے کہندے نے اسی تیرے سر تے ہاں تسی نماز پڑھ کے کدی نہیں کسے نمازی دے کر گئے بہن تو بیوہ ہو گئی ہیں بچے سکولوں نہ ٹاویں اسی اے سال مسیح تے کلین نہیں وچھاواں گے تیرے بچیاں دی فیس تار دیواں گے کدی تم نمازی گئے ہو کسی بیوہ کے گھر میں جو محلے کی بیوہ عورت ہو گئے امام مسجد مر جائے تسی مکان ویلا کراؤن دی کر دے جے کدی نہیں سوچیا انہیں 40 سال حضور دے مسلے دی خدمت کی تھی بھئی تم نمازیوں کو کیا سمجھاؤں میں بات آج تم کتنے بیٹھے ہوں میں ان بچوں کو کہوں گا اپنے بابا کو جا کر سلوٹ مارو جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برینڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کی جوتی برینڈ کی نہیں ہوتی یہ لفظ سن لو انشاءاللہ تم اپنے بابا کو جا کر چومو گے گلے لگو گے جن کے پاپا نہیں ہوتے ان کے میرو سوٹ برینڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی کبھی اپنے چچا کو بولنا مجھے 5000 چاہیے وہ تمہیں 500 دے گا مگر اس کا بچہ اس کی پاکٹ سے 10,000 بھی نکال لے تو کچھ نہیں کہتا I salute you پاپا I like you پاپا I miss you پاپا میں آپ کو اس لیے یہ بول رہا ہوں جا کر اپنے پاپا کو سلوٹ مارنا بابا وہ مدنی صاحب آئے تھے انہوں نے یتیم خانہ بنایا ہے وہ بچوں کے لفظ نوٹ کرتے ہیں وہ بتا رہے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی آج کتنے بیٹھے ہیں یہ چچے ڈونگ رچاتے ہیں ہم تمہارے سر پہ ہیں گھبرانا مت میں نے دیکھا ہے قریشی صاحب میں نے دیکھا ہے ناظم صاحب میں نے دیکھا ہے عبدالرحیم کریم صاحب میں 22 سال یتیمی میں رہا ہوں مجھے پتہ ہے یتیم کیسے پلتا ہے یہ چچے ڈونگ رچاتے ہم تمہارے سر پہ پھر یتیم کے سر پہ چاندی اتر آتی کوئی رشتہ پوچھنے ہی نہیں آتا پھر یتیم بھتیجی کے سروں پہ چاندی اتر آتی ہے کوئی چچا رشتہ پوچھنے نہیں آتا بلکہ یوں کہتے ہیں برچائی کو تم اس کا کار کہیں جنہیں جو کہ ایسی بھی کریں گے ڈوب مرنا چاہیے تمہیں کروڑ پتیوں کو یہ کیا کرو گے کروڑ تم تو اپنی عزت کے سکے نہیں کشمیر کی بہنوں کے ساتھ تم کیسے سلوک کر سکتے تم تو اپنی عزتوں کے سکے نہیں ہو تم کشمیر کی بہنوں کا کیا سوچو گے ایک انڈین جنرل کا بیان میرے دل میں آیا کہتا ہے ان مسلم بیٹیوں کی عزتیں لوٹو پھر مسلمان پریشان ہوگا
آج کشمیر کی بیٹیوں کی عزتیں لوٹ چکی. مجھے ایک کشمیری نے واٹس ایپ میسج کیا لندن سے، کہتا مدری صاحب آپ اتنا کام کرتے ہمارے پہ بھی کرو. تو مجھے بتانے لگا کتنے دن ہو گئے میرے گھر میں رابطہ نہیں. مجھے کسی دوست نے بولا تمہاری بہن کو میرے سامنے ایک فوجی نے پکڑا ہے. دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگی کر کے چراغ سے. جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے. زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و دماغ مسلم نہیں تو کچھ بھی نہیں. بھئی تمہیں کیا پتا ہے کشمیر کی بہنیں کس حال میں جی رہی، جن گلیوں میں بچے کھیلتے تھے، جس گھر کے سین میں واکر چلتی تھی، وہاں ماؤں کے لال کی قبر بن چکی ہے. تمہیں کیا پتا ان کے ساتھ کیسے گزر رہی. اب تو بیٹھے ہیں چپ چاپ، ان کو سزا یہی مل رہی ہے نا. تم کیوں کہتے ہو کشمیر بنے گا پاکستان؟ وہ بولے کشمیری کیا جانے کہ پاکستانیوں کا اپنا کیا حال بن گیا ہے کہ سکا باپ اپنی بیٹی کو عدالت میں حصہ دے رہا ہے. میں وکلاء کو خطاب کرنے جاتا ہوں، باروں میں جاتا ہوں، پولیس کو جاتا ہوں، افسروں کو جاتا ہوں، جج صاحبان کو جاتا ہوں. مجھے جج صاحبان نے بتایا کہ اس سال 60,000 کیس ڈیورس کا دائر ہوا، 60,000 خلے کا، 1,20,000 متاثر ہوئے فرد، اس میں بچے لگا لو 2 بتاؤ 2,40,000 لوگ متاثر ہوئے عدم برداشت کی وجہ سے. بھائی تم اپنے عزیز رشتوں کو برداشت نہیں کر سکتے، مودی مسلم کو کیسے برداشت کرے؟ پاکستان کا نعرہ لگانے والوں کے لیے کیسی نرم کشی رکھے. اور تم سوئے ہو، کشمیری بہنیں پکار رہی ہے، کھڑکیوں سے نکل کر دیکھتی ہے کہ جنرل باجوہ صاحب آئے ہیں کہ نہیں آئے. میں حکومت پاکستان سے کہتا ہوں اگر اب وقت نہیں ہے کشمیریوں کے ساتھ دینے کا تو کون سا بہانہ ڈھونڈو گے؟ یہ 100 سے کتنے دن اوپر جا چکے. ماؤں کو باہر آنے کی اجازت نہیں، بیٹیوں کو باہر آنے کی اجازت نہیں، کشمیریوں کا کاروبار برباد ہو گیا، بہنوں کی عزت لوٹ چکی. میں کہتا ہوں یہ لکھ لو، تمہیں ایک نہ ایک دن یہ اٹیک کرنا پڑے گا. کیوں؟ یہ لاتوں کے بھوت باتوں سے نہیں مانا کرتے. یہ پاکستان کو ایک دن یہ کوڑا کونٹ بھرنا پڑے گا اور یہ مودی کی مرمت کے لیے آگے بڑھنا پڑے گا. حالانکہ انڈیا کی عوام بھی نہیں چاہتی جنگ ہو، ہم بھی نہیں چاہتے جنگ ہو، جنگ کسی مسئلے کا حل نہیں ہے. پر جب وہ مانے ہی نہ تو پھر اپنا حق لینے کے لیے لڑنا پڑے گا نا. تو بتاؤ اگر لڑنے کے لیے باری آئی تو تم پاک فوج کا ساتھ دو گے نا انشاءاللہ؟ اپنی بہنوں کے لیے باہر نکلو گے نا انشاءاللہ؟ اللہ جتنے آئے انہیں قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم.